الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين وقال الله تبارك وتعالى في مقام آخر ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما وقال رسول الله صلى الله عليه وآله وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وبلده والناس أجمعين صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الرؤوف الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين میں اس جانے دو عالم کا قصیدہ کیوں نہ کہوں جو میرے عنایات کی ہے ابر کرم میں اس جانے دو عالم کا قصیدہ کیوں نہ کہوں جو میرے عنایات کی ہے ابر کرم چہرہ ہے کہ انوار دو عالم کا صحیفہ آنکھیں ہیں کہ بارین تقدس کے نگیں زلفیں ہیں کہ واللیل کے بکھرے ہوئے سائے یہ دانت کسی شیرازہ شبنم کے تراشے جیسے یاقوت کی وادی میں دمکتے ہوئے ہیرے باتیں ہیں کہ طوبا کی چٹختی ہوئی کلیاں خطبے ہیں کہ سامن کے امڈتے ہوئے دریا شاہکار دست قدرت ہے جمال مصطفیٰ شاہکار دست قدرت ہے جمال مصطفیٰ چشم عالم نے نہیں دیکھی مثال مصطفیٰ اللہ اللہ عظمت آل و اصحاب مصطفیٰ وہ تھے بدر مصطفیٰ یہ ہیں ہلال مصطفیٰ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے وہ جسے منہ سے بولتا قرآن وہ تقریر ہے حسن مصطفیٰ کو دیکھ کر کہتی ہے دنیا وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے
کتاب و فطرت کے سرے ورق پر جو نام احمد رقم نہ ہوتا، یہ نقش ہستی ابھر نہ سکتا، وجود لوح و قلم نہ ہوتا۔ تیرے غلاموں میں جی نمایاں تیرا یہ عکس کرم نہ ہوتا، تو بارگاہ ازل سے خطاب تیرا خیر الامم نہ ہوتا۔ ہم نے ہر دور میں تقدیس رسالت کے لیے تقدیس رسالت کے لیے وقت کی تیز ہواؤں سے بغاوت کی ہے، چھوڑ کر سلسلہ رسم سیاست کا فسون، فقط ایک نام محمد سے محبت کی ہے۔ صلاۃ اللہ کلام اللہ جہاں دیکھا تو یہ دیکھا، صلاۃ اللہ کلام اللہ جہاں دیکھا تو یہ دیکھا، لکھا اللہ محمد بھی لکھا دیکھا۔ نام محمد سے دلوں کو سرور ملتا ہے، نگاہ فکر کو تازہ شعور ملتا ہے۔ نصیب کیسا بھی ہو واسطہ احمد کا دے کے، نصیب کیسا بھی ہو وسیلہ محمد کا دے کے، خدا سے جو بھی مانگو ضرور ملتا ہے۔ نہ مئے کا ذکر نہ پینے کی بات کرتے ہیں، ہم اہل دل ہیں اور مدینے کی بات کرتے ہیں۔ وہ مردہ دل ہیں جو قائل نہیں حیات النبی کے، ہم زندہ دل ہیں اور جینے کی بات کرتے ہیں۔ واجب الاحترام برادران اسلام، معزز محترم بزرگوں اور نوجوان بھائیوں، 12 ربیع الاول سن 1448 ہجری، برادر محترم بھائی محمد ظفر اللہ خان نے اپنی اہلیہ محترمہ اور عزیزم محمد ثناء اللہ خان نے اپنی والدہ محترمہ دے ایصال ثواب دی نیت نال ولادت سیدنا محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال ایک خوبصورت پروگرام ترتیب دیتے۔ اللہ ان پروگرام کو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماویں اور مرحومہ کو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام نصیب فرماویں، اور اللہ پاک ہر سجن، ہر دوست، ہر نوجوان، ہر بڈھڑے دا آونا اپنی بارگاہ دے اندر اور کچھ دیر اپنے حبیب دا تذکرہ اور ذکر خیر سنن کو اپنی بارگاہ وچ قبول فرماویں۔ سدا عقیدہ اور ایمان ہے جتھاں نبی سیندہ ذکر خیر تھیوے، اللہ مصیبتاں ٹال لیندے، رحمت دے دروازے کھول لیندے۔ حکیم الامت حضرت مولانا محمد اشرف علی تھانوی نور اللہ مرقدہ دے بارے چندے انہیں نبی سیندی سیرت، صورت اور اخلاق دے ہوتے ایک کتاب لکھی، نشر الطیب فی ذکر النبی الحبیب۔ ہوں دور دے اندر ہنے جہاڑیں دے وچ اون علاقے دے اندر طاعون دی بیماری عام ہے۔ طاعون اندہ دوجا معنی دوجا نا اسالی این علاقے دے وسیب دے حساب نال اگر رکھوں تا او کینسر اور طاعون دی بیماری ہے جڑی پھیل دی زیادہ ہے، روزانہ سینکڑا بندے این بیماری دے اندر فوت تھینے ہن۔ لیکن حضرت تھانوی رحمت اللہ علیہ نے دسائے کہ میں روزانہ 2 گھنٹے وہ کتاب لکھتا ہم نبی سیندی شان دے اندر، جدن میں اور 2 گھنٹے کتاب لکھا ہا ہوں جہاڑے اون بیماری دی وجہ کنوں کوئی فوت کی نہ تھی دی۔ یعنی اللہ اپنے نبی دے ذکر خیر کرن اور سنن اور لکھن دی وجہ کنوں پورے علاقے وچوں بیماریاں ٹال دے ہیں۔ قصیدہ بردہ شریف کتاب کہیں اللہ والے نے لکھیے، وہ اشعار پڑھن، ایک مرتبہ رات دا ستن
وہ قصیدہ بردہ شریف دے مصنف جائیں کتاب لکھی ہے وہ دن رات دا میں ڈٹھے پیارے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت تھئی ہے میں تھوڑا جہاں پرے بیٹھا ہم آپ نے میں کوئی میں صدتے میرے رخسارے دے ہاتھ لاتے فرمایا میرے قریب آ وہ دن جائیں ویلے میں قریب گیا تھا آپ نے میں کو حکم فرمایا کہ جیرے اشعار میری شان چ لکھے نہیں ذرا میں کو سنا وہ دن میں اوہے لکھے ہوئے اشعار میرے واسطے بیا کیا خوش نصیبی ہوئے میں جن دی تعریف جن کو خوش کرن واسطے اشعار لکھے ہیں اجو سامنے موجود ہا وہ دن جو ہی میں اشعار ختم کیتے اپنی کملی مبارک مونڈے تے ہوتے موجود ہے نبی سین دے انہیں اوہ اتھوں لاتی ہے اور میں کو فرمائے کہ اے ون میری طرفوں تے کو انعام ہے وہ دن میں وہ ایک بردہ دن چادر کو قصیدہ بردہ عربی دن چادر کو نبی سین جو اپنی ان کو چادر دیتی انہیں شیریں دے بدلے وچ ان قصیدے دا نا ہی رکھی گیا قصیدہ بردہ چادر والا قصیدہ وہ دن میں سویرے میری جاگ تھی میں وضو کیتے وضو دے بعد ڈٹھم گھر دا دروازہ کھڑکے جو ہی میں باہر گیا ہوں علاقے دے بہت بڑے شیخ بہت بڑے اللہ دے ولی کھڑے ہیں میں کو اللہ دے ولی آکھے میں پوچھے حضرت سویرے سویرے تہجد دے ٹائم خیر ہے کوئی ایمرجنسی جی میں آزاد سارے ہاں عام طور تے رات دا کوئی 12-1 بجے ہم دروازہ کھڑکاوے پوچھ دوں یار خیر ہے او اللہ دے ولی جس وقت او پوچھے کہ یار خیر ہے اتنے سویرے سویرے آ گئے فرمایا خیر ہے لیکن میں کو شیر بھی اوہ سنا تے میں کو نبی سی دی چادر مبارک دی زیارت بھی کرا اور دن میں حیران تھا میں کنو پوچھے اللہ والے کنو کہ اے تو کو کیویں پتہ لگے میں تالی اٹھا ہونا وضو ہون کیتم تے خراب دا خواب دا معاملہ ہے میں کہیں کو دسایا نہیں وہ بزرگ تے اللہ والے میں کو جواب دیتے کہ جڑی مجلس دے اندر رات تو موجود ہمیں میں بھی ہوں مجلس دے اندر موجود ہم میں جٹھم نبی سی تے کو چادر مبارک دیتی ہے میں ان دی زیارت کرنا آیا نبی سیدی تعریف دے اندر ان چند اشعار پڑھیں تے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم اپنے مدینہ والے روضہ انوار چ خوش تھے تے انعام چادر لیتی ہے اتو اے گال معلوم تھی گئی جیڑا بندہ نبی سیدہ ذکر خیر کریں دے سنیں دے محبوب دا سینہ مدینہ دے اندر ٹھاروے دے ہی واسطے بڑے ذوق نال بڑے شوق نال بڑی محبت نال نبی سیدہ ذکر خیر کیتا بھی کرو سنیا بھی کرو ایک بزرگ ہن حضرت مولانا محمد قاسم نانوتوی رحمت اللہ علیہ بلکہ ہی کنو بھی پہلے کنو شروع کروں جیملے اللہ تبارک و تعالی نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دا اعلان فرمائے آپ دی آمد دے بارے اللہ پاک نے اپنے نبی کو فرمایا ہا لولاک لما خلقت الافلاق اے میرے میٹھے نبی اگر میں تو کو پیدا نہ کرنا ہوندا میں اے زمین نہ بنے دا میں اے آسمان نہ بنے دا میں اے چرند پرند نہ بنے دا میں اے دنیا دیا سمندریں دیا لہرہ نہ بنے دا میں آسمان دے اتے چاندر تے ستارے دی جگمگاہٹ نہ بنے دا میں کہیں انسان کو نہ بنے دا میں کہیں فرشتے کو نہ بنے دا میں کہیں جن کو نہ بنے دا میں ایک عرش کرسی لوح اور چراغ ایک کوئی شے درخت ایک کوئی شے نہ بنے دا لولاک لما خلقت الافلاق اے دنیا دے اندر جتنا بھی چیزاں ہیں محبوب تیری آمد دا صدقہ ہے تیری استقبال واسطے میں آدم کو بھیجے تیرے استقبال واسطے میں نوح کو بھیجے تیرے استقبال واسطے میں حضرت موسیٰ تے حضرت عیسیٰ کو بھیجے تیرے استقبال واسطے میں یعقوب تے موسیٰ کو بھیجے اے سارے نبی ساری دنیا ساری کائنات تواڈے استقبال واسطے ہیں جی میں سادہ ایک خاص مہمان اللہ دا ولی سردار کہیں قوم قبیلے دا بندہ اگر سارے کل مہمان بنتے آوے اساں دے واسطے تمبو کناتا لینو دیگاں پر مینو خرچہ کرینو پینا فلیکس چپینو اور چونا سستے دے اندر سٹینو ساری مخلوق کو کٹھا کرینو اللہ پاک نے میرے نبی دی آمد واسطے اس ساری کائنات سجائیے آسمان کو سجائے زمین کو سجائے تارے کو سجائے چاندر تے سورج کو سجائے اور دریا تے سمندر کو سجائے اس سارا جملے چیزاں بن گئیں اللہ نے اپنے نبی کو بھیجنا ہا بلکہ ہوں کنو آمد کنو پہلے
آدم علیہ السلام اپنے انہیں کنوں کوئی لغزش تھئیے ان لغزش دے نتیجے وچ آدم دی زبان دے ہوتے ان وقت میرے محمد دا ترانہ موجود ہا جرن آپ دنیا تے تشریف نہ گھنے ہن اللہ سیاں میں گندم دا دانا کھا گی دے میں کو نہ کھانا چاہی دا میری اے لغزش کو معاف فرما میں تے کو واسطہ دینا ہوں نبی دا ہوں آخر الزمان پیغمبر دا جیدہ نام محمد ہے جیدہ تو حکم محبوب ہے اللہ پاک نے ان لغزش کو معاف فرما دیتا ول اللہ پاک نے شیس کو بھیجا شیس دی زبان تے بھی نبی دا ترانہ موجود ول اللہ نے ابراہیم کو بھیجا ابراہیم علیہ السلام نے اپنے پتریں دی امداد نال پتریں دے تعاون نال خانہ کعبہ تعمیر کیتا جے میں خانہ کعبہ بن گیا ابراہیم علیہ السلام اپنے اہل و عیال اپنے بیوی بچے دے کٹھے بیٹھے دعا مانگدے پن ربنا وبعث فیہم رسولا اللہ سیاں میں مکان بنا کے دے کوئی مکین بھیج دے اللہ میں بیت اللہ بنا کے دے ایکو آبادی واسطے محمد الرسول اللہ بھیج دے اللہ میں مدرسہ بنا کے دے لوگے کو پڑھاون واسطے کوئی مدرس بھیج دے ول ابراہیم علیہ السلام دے بعد حضرت عیسیٰ علیہ السلام تشریف گھنے حضرت عیسیٰ علیہ السلام آدھا کرے اپنی امت کو اپنی قوم کو مبشرم برسولی یاتی من بعد اسمہ احمد لوگوں میں تو حق خوشخبری دینا پیا میرے بعد ایک رسول ہو سے جننا احمد بھی ہو سے جننا محمد بھی ہو سے انہا کلمہ پڑھ گنا ہے کامیاب تھی ویسو اجن نبی دنیا تے تشریف نہیں گھنا ہے خدا بھی تعریف کرے نہ کرے خدا دے سارے نبی بھی تعریف کریں دے کھڑن بشارتہ بھی دے کھڑن والہی کنو ابو تے آپ جے ملے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی دنیا دے اتے آمد دا اعلان تھے وال دنیا دو قسم دی ہے دنیا دے اندر دو جہیہن یا اتھا بھیجے ہا یا اللہ اپنے محبوب کو اتھا بھیجے ہا ایک جادنا عرب ہا ایک جادنا عجم ہا عرب دا معنی ہے فصیح و بلیغ فصیح بلیغ کہکو اکھینن جرا اپنی زبان دا ایسا مٹھا ہوئے ایسا گفتار تے رفتار دا عادی ہوئے اپنی زبان اچھے طریقے تے ادا کر سکے با ادب طریقے تے بول سکے اپنا معافی ضمیر ظاہر کر سکے کچھ لوگ ایسے ہونے بیچارے کال کچھ کرن چاہنے آکھنا کچھ ہو دے لیکن زبان کنو کچھ نکل دے اوکو عجم تے گنگا سڑینن جڑا اپنی گفتگو اچھے طریقے تے سمجھا سکے اوکو عرب اکھینن محبوب دی آمن دی جس وقت واری آئی اللہ پاک نے عجم میں نہیں بھیجا متا کل کو کوئی آمن والا انسان اے تانا نہ دے وے کہ آخر الزمان نبی عجمے وچو ہے گنگے وچو ہے اللہ نے عرب دی دھرتی دا انتخاب کیتے ول عرب دے وچو اللہ پاک نے بہت سارے قبائل آباد ہن خاندان آباد ہن لیکن اللہ نے کہیں بے خاندان کنوں نہیں بھیجا ایک خاندان ہا جیدہ نا ہا بنو ہاشم دا معنی ہے سالن پکو گوشت روٹی ہوئے روٹی کو بھگوتے ٹکڑے ٹکڑے کرتے گرا کرتے شوربے دے اندر روٹی کو سک چھوڑو ول جس وقت تو نرم تھی ونجے ول مہمانے کو پیش کرو گویا بنو ہاشم دا معنی ہے شوربے دے اندر روٹی کو تروڑتے سکتے مہمانے کو کھوامن والا یعنی سخی تے مہمان نواز اللہ نے اپنے سخی محبوب دی آمد واسطے سخی گھرانہ تے سخی خاندان چنے بل بنو ہاشم دے اندر ڈھیر سارے لوگ آباد ہن اللہ نے ایسی شخصیت کو چنے جنانا عبداللہ انہیں بھرا ایک دانا عبد شمس سے عبد شمس دمانا سورج دا بندہ بے دنائے عبد لات دمانا لات دا بندہ بے دنائے عبد مناد دا بندہ مونگا مانا مناد دا بندہ لیکن اللہ نے اپنے محبوب کو عبداللہ دے گھر بھیجے عبداللہ دمانا اللہ دی بندگی والا چونکہ اللہ دا محبوب بھی اللہ دی بندگی دا پیغام گھنتے اندر پہا بھیجا ہوندے گھر ہے جنانا عبداللہ ہے ول اللہ نے اما بناون واسطے کہیں بے قبیلے دا انتخاب نہیں کیتا اللہ نے ان قبیلے دا انتخاب کیتے جنانا بنو زہرہ ہے بنو زہرہ دا معنی ہے ترو تازگی والا پھلنے والا خوشبو والا اللہ نے نبی دی اما بناون واسطے بنو زہرہ دا انتخاب کیتے بنو زہرہ خاندان دے اندر ڈھیر سارا عورتاں ہن لیکن میرے نبی دی اما بناون واسطے او عورت دا انتخاب کیتے جنانا آمنہ ہے آمنہ دا معنی امانت والی نبی بھی اللہ دی امانت گھنتے اندے پہ ہن اے بھی اندے پیٹ دے اندر ہن جنانا امانت والی ہے ول اللہ پاک نے نبی کو دنیا وچ بھیجے آمنہ تے عبداللہ دی شادی تھئیے اللہ نے پتر دیتے ول جس وقت ہوں پتر محمد دی دنیا وچ آون دی واری آئیے اللہ سویرے دا 11 بجے بھیج سکدا ہا ظہر کو بھیج سکدا ہا
پیشی کو بھیج سکدا ہا، لیکن اللہ پاک نے نہ رات دے اندھیرے وچ بھیجے، نہ دیہ دے دوپہرے دی تپش تے گرمی وچ بھیجے۔ اللہ نے محبوب دی آمد واسطے اون ویلے تے اون وقت دا انتخاب کیتے جے کو تو اور میں وڈا ویلا آکھے نو، نور حضور دا ویلا آکھے نو، کیونکہ میرے نبی صلی اللہ علیہ وسلم بھی وڈے نبی بنتے اندے پہ ہن، این وجہ کے نو وڈے ویلے دا انتخاب تھے۔ جس وقت محبوب دنیا تشریف گھنیں، محبوب دی تشریف آوری تو بعد لوگیں دے بال بھی پیدا تھینیں، لیکن جے ویلے دنیا چمدن انہیں کو دھوامان دیواری آویندیے، انہیں دے جسم تے خون لگا ہویا ہوندے، انہیں دے جسم تو ہوا رمدی، لیکن محبوب جس وقت دنیا تشریف گھنیں خون نہ لگا ہویا ہا، صفائی دی ضرورت نہ ہی، دھامن دی ضرورت نہ ہی، دھانتے ہوئے تشریف گھنیں، اکھییں تو سرما پاتا ہویا، نارا کچا ہویا، ختنہ تھا ہویا، کہیں چیز دی ضرورت نہ ہی۔ جس وقت محبوب تشریف گھنیں نہ رکھن دی واری آئیے، اجتے کو میں کو اللہ پتر دے وے، نہ رکھے نی دادے دے نا دے ہوتے، چاچے دے نا دے ہوتے، مامے دے نا دے ہوتے، پردادے دے نا دے ہوتے، اپنے قوم قبیلے دے وڈیرے دے نا دے ہوتے، اپنے پتر دا نا رکھے نی، میرے محبوب دا جبلے نا رکھا گیا، آدم بھی نہ رکھی سکدا ہا، یعقوب بھی نہ رکھی سکدا ہا، یوسف بھی نہ رکھی سکدا ہا، موسیٰ بھی نہ رکھی سکدا ہا، اپنے قوم تے قبیلے دے کہیں وڈیرے دے ہوتے بھی نہ رکھی سکدا ہا، لیکن اللہ نے فرمایا نا ایدہ نام میں خود رکھے ساں، اور ایدہ نام ہی ہے محمد۔ محمد دا معنی اے ہے جیدی ساری کائنات تعریف تھی وے، محمد دا معنی اے ہے ساری کائنات جیدی زیادہ تعریف تھی وے، اکو محمد اکھینن۔ اللہ پاک نے فرمایا میں دنیا کو دساون چاہنا، بھاویں کوئی منن والا ہے، بھاویں کوئی نہ منن والا ہے، بھاویں کوئی ایندہ امتی مسلمان ہے، بھاویں کوئی کافر ہے، جے ویلے بھی وہ تعریف کرن چاہے یا نہ چاہے، جے ویلے زبان کے نوع سے محمد خود بخود تعریف تھی ویسے اللہ نے ایسا نہ چڑے محمد ساری کائنات جنی سب تو زیادہ تعریف ہوئے۔ جب نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام مبارک رکھیج گیا، میں حیران تھا کہ نام ہی اللہ پاک نے اوہو رکھے جڑا حقیقت دے مطابق اللہ بھی اندی تعریف کرن والا، سارے نبی بھی اندی تعریف کرن والے۔ میں تا تاریخ پڑھیے، آپ دی سیرت پڑھیے، مسلمانے تا تعریف کیتی ہے، غیر مسلم بھی تعریف کرن تے مجبور تھی گئن۔ آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم جس وقت پیدا تھے، جبریل علیہ السلام تشریف گھنیں، انہیں آتے آپ دا چہرہ مبارک لٹھے، ایک جملہ فرمائے، اون جملے دا فارسی زبان دا ایک شاعر ہے، اون جبریل دے جملے کو فارسی اچ ڈھالے، وعدے آفا کہا گردید ام میرے بتا ورزید ام بس یار خوباں دید ام لیکن تو چیزیں دیگری۔ دنیا والوں تساں کیا ڈٹھے؟ مشرق و مغرب ڈٹھے، شمال تے جنوب ڈٹھے، زمین ڈٹھیے، ایک ضلع تے ایک شہر ڈٹھے۔ آؤ جبریل کیوں پوچھو، میں ستائیے آسمان ڈٹھم، اللہ دا عرش ڈٹھم، میں سارے نبی ڈٹھم، میں سارے ولی ڈٹھم، میں زمینہ ڈٹھم، بار بار زمین و آسمان دی سیر کیتی ہے، لیکن بس یار خوباں دید ام اتنا چیزاں ڈٹھم کہ جتنا تسا وہ چیزاں نہیں ڈٹھا، لیکن تو چیزیں دیگری۔ میں بھی محمد جی ہاں حسین و جمیل کدے ہی نہیں ڈٹھا، محبوب دا نا رکھی گیا، اللہ نے بچپن دیتا، لڑکپن دیتا، اللہ نے شادی دا انتخاب کیتا، شادی واسطے بھی بیویں دا انتخاب خود کیتا، بچے دا انتخاب خود کیتا، دھیری پتریں دا انتخاب خود کیتا۔ اللہ نے پہلی بیوی دیتی جنہ نا ہے خدیجہ، خدیجہ دا معنی خدمت کرن والی، نبی امت دی خدمت کرن والا، بیوی خامن دی خدمت کرن والی۔ اللہ نے بھی بیوی دیتی جنہ نا عائشہ ہے، عائشہ دا معنی زندہ رہن والی، نبی بھی زندہ رہن والا، بیوی بھی زندہ رہن والی۔ اللہ نے بھی بیوی دیتی جنہ نا میمونہ ہے، میمونہ دا معنی خوش نصیبے والی، نبی بھی نصیبے والا، بیوی بھی نصیبے والی۔ اللہ نے بھی بیوی دیتی جنہ نا جویریہ ہے، جویریہ دا معنی پڑوس والی، نبی پڑوسے دے حقوق نساون والا، بیوی پڑوسے دے حقوق تے عمل کرن والی۔ اللہ نے بھی بیوی دیتی جنہ نا ریحانہ ہے، ریحانہ دا معنی خوشبو والی، نبی بھی خوشبو والا، بیوی بھی خوشبو والی۔ اللہ نے بھی بیوی دیتی جنہ نا سودا ہے، سودا دا معنی آرام والی، نبی بھی آرام والا، بیوی بھی آرام والی۔ اللہ نے بھی بیوی دیتی جنہ نا زینب ہے، زینب دا معنی استغفار والی، نبی بھی استغفار والا، بیوی بھی استغفار والی۔ اللہ نے بھی بیوی دیتی جنہ نا ہے ام حبیبہ، ام حبیبہ دا معنی پیار تے محبت والی، نبی بھی محبت والا، بیوی بھی محبت والی۔ اللہ نے ول پتر دیتے، ایک پتر دا نام رکھا
ابراہیم، ابراہیم دا معنی ہے بزرگی والا، نبی بھی بزرگی والا، بیٹا بھی بزرگی والا، بل اللہ نے بیا پتر دیتا جنہاں نہ رکھیا حضرت عبداللہ، عبداللہ دا معنی ہے اللہ دی بندگی والا، انہاں دا لقب ہے طیب و طاہر، طیب و طاہر دا معنی ہے پاک، نبی بھی پاک، بیٹا بھی پاک، اللہ نے بیا پتر دیتا جنہاں نہ رکھیا قاسم، میرے نبی فرمائے انما انا قاسم واللہ یوتی، لوگوں قاسم دا معنی ہے تقسیم کرنے والا، اللہ میں کو دیمن والا ہے، میں محمد وڈامن والا ہاں، ول اللہ نے دھی دا انتخابی خود کیتا، اللہ نے ایک دھی دیتی جیری دھی دا نا ہے حضرت رقیہ، رقیہ دا معنی ہے خدمت کرنے والی، نبی امت دی خدمت کرنے والا، بیٹی خامن دی خدمت کرنے والی، اللہ نے بھی بیٹی دیتی جنہاں زینب ہے، زینب دا معنی استغفار والی، نبی بھی استغفار والا، بیٹی بھی استغفار والی، اللہ نے بھی بیٹی دیتی جنہاں ام کلثوم ہے، ام کلثوم دا معنی حسن سلوک والی، نبی بھی حسن سلوک والا، بیٹی بھی حسن سلوک والی، اللہ نے بھی بیٹی دیتی جنہاں فاطمہ ہے، فاطمہ دا معنی جہنم تو آزاد، اللہ دا نبی جہنم تو آزاد کرامن والا، بیوی تے بچے جہنم تو آزاد، اللہ نے ایسا نبی سا کو ربیع الاول وچ دیتے۔ حضرت جبریل آدھے آفاقہ گردید ام، مہرے بتاں ورزید ام، بس یار خوباں دید ام، لیکن تو چیزیں دیگری میں محمد جیا حسین کوئی نہیں دیتا، آؤ ذرا اماں عائشہ کنو پوچھ دوں، ام المؤمنین کنو پوچھ دوں، اپنی اماں عائشہ کنو پوچھ دوں، نبی دے حسن و جمال دے بارے کیا فرمیدن، اماں عائشہ فرمیدن لوگو لنا شمسن وللآفاق شمسن، شمسی خیر من شمس السماء، شمس الناس تطلع بعد الفجر وشمسی تطلع بعد العشاء، دنیا والو ایک تہاڈا سجوی ہے جڑا تہا کو اکھ نہیں بھالن دینا، ایک تہاڈا سجوی ہے طلوع بھی تھی دے غروب بھی تھی ویندے، ایک تہاڈا سجے او کو گہن لگ ویندے، گرہ لگ ویندی ہے، مغرب کو غروب تھی ویندے، آؤ میں عائشہ کنو پوچھو، میں عائشہ دا سورج او ہے جڑا طلوع تھے غروب نہیں تھا، جے کو کہیں گرہ نہیں لگی، جے کو کہیں گہن نہیں لگی، آؤ میرے سورج دا مطالعہ کرو، میں تہا کو اپنے سورج دے بارے دسے دا، تہاڈا سورج دھی دا نکل دے، بعض اوقات گرہ لگ ویندی ہے، بعض اوقات سورج دی روشنی دے اندر بھی انسان دے اکھی چندھیا ویندن، لیکن میرے محبوب دے نورانی چہرے کو اللہ پاک نے ایسا سج عطا کیتے، رات دا ٹائم ہوئے، گھٹا ٹوپ اندھیرا ہوئے، کوئی سورج تے دار چندر ستارے نہ ہوئے، رات دے اندھیرے دے اندر بند کمرے دے اندر موجود ہوا، میری سوئی گم تھی وجہ میں محبوب دی مسکراہٹ دا انتظار کریں دی ہاں، آپ جے میرے مسکریں دیں دند مبارک تھوڑے کنو ظاہر تھی دیں دندے دی اللہ چمکار ایسی پیدا کریں دے کہ میں کو گم شدہ سوئی واپس مل ویندی ہے، اللہ ایسا نبی دیتے، اللہ ایسا پیغمبر دیتے کہ دنیا دا سورج بھی ان دا مقابلہ نہیں کر سکتا۔ آؤ حضرت حسان بن ثابت نبی دا پیارا صحابی ہے، نبی ممبر تے بیٹھے تلے لہے گئے، فرمایا حسان آ میرے ممبر تے چڑھا، میں محمد کو میری شان سنا، گویا نبی دی شان سناونا نبی دی سنت ہے، والنبی پاک صلی اللہ علیہ وسلم انہیں کو بطور انعام دے بھی عطا فرمایا۔ حضرت حسان نبی دے سامنے نبی دی شان کیسی بیان کریں دے، آدھے احسن منک لم تر قط عینی واجمل منک لم تلد النساء خلقت مبرئا من کل عیب کانک قد خلقت کما تشاء، میرے پیارے محبوب میری اکھ نے تسا کنو زیادہ کوئی حسین نہیں دکھا، واجمل منک لم تلد النساء کوئی مئی نے تسا کنو زیادہ خوبصورت لال لی جنیا، خلقت مبرئا من کل عیب، اللہ نے تہا کو ہر عیب کنو پاک تے صاف بنائے، کانک قد خلقت کما تشاء، اللہ نے تہا کو ایویں بنائے جویں تہاڈی چاہت تہاڈی مرضی ہے، گویا زبان حال نال اگر یہ شعر دا ترجمہ ای اندازش کرو، عالم ارواح دے اندر اللہ پاک نے اپنے نبی کو سامنے پلایا ہوئے، پلاتے پوچھا ہوئے میرے محبوب نبی میں تہاڈی اکھ دا نور اکھ دی چمک کیویں بناواں، کیسی برکت رکھاں، میرے محبوب نے آکھیا ہوئے الہی میری اکھ دے اندر ایسا نور عطا کر، اگر میری اکھ دا نور اگر ابو بکر دے چہرے تے پوے صدیق اکبر بن ونجے، عمر فاروق دے چہرے تے پوے فاروق اعظم بن ونجے، عثمان بن عفان دے چہرے تے پوے ذوالنورین بن ونجے، مولا علی دے چہرے تے پوے مولا کائنات بن ونجے، اللہ نے پوچھا ہوئے میرے محبوب نبی میں تہاڈی تھک مبارک لعاب مبارک کیویں بناواں، میرے محبوب نے عرض کیتا ہوئے الہی میری لعاب دے اندر ایسی برکت رکھ ورنہ دنیا والے نہ لعابا تا ایویں ہوندے کہیں دے اوتے کہیں دی تھک ون پوے،
परला बंदा कराहत करें दे मक्खियां बहवेन अल्लाह मेरी लुआ बेची ओ बरकत ओ कमाल रख। अगर अबू बकर सिद्दीक को नाक खा बने ज़हर उ एड़ी और खुरी दे उते जहर दा असर होवे मैं मोहम्मद दी लुआब लगे नाक दे जहर दा असर खत्म थी वने। अली उल मुर्तज़ा दी जख्मी अख होवे बीमार अख होवे मैं मोहम्मद दी लुआब लगे अल्लाह शिफा याबी दे दे। ऐ अल्लाह मेरी लुआब चो बरकत रख। अगर हजरत जाबिर दे घर 4 बंदे दा सालन उन्हां दी देगड़ी च बनदा खड़ा होवे मैं मोहम्मद दा लुआब उ देगड़ी च वने ओ 4 बंदे दा खाना 4 बंदे दा सालन 1400 सहाबा खा गिनन वला भी सालन खत्म न थी वे। अल्लाह मेरी लुआब दे अंदर बरकत रख। अगर मैं लुआब कौड़े खूह चलावा कौड़ा खूह मिठा थी वने अल्लाह ने पूछा हुए मेरे महबूब नबी मैं तुम्हारे हथे दे उंगले विच कैसा कमाल रखा। मेरे महबूब नबी ने अर्ज किया हुए इलाही मेरे हथे दे उंगले विच ओ कमाल रख। अगर मैं इवें दोहें हथे को कल्ला करते जुड़ेंदा आवां दुआ करेंदा आवां बारिश वसन पे वने वल हफ्ता थी वने बारिश रुके ना वला हथ च जोड़ा चलदी हुई बारिश रुक वने अल्लाह मैं इवें हाथ जोड़ते अबू हुरैरा दी अम्मा वास्ते दुआ करा मुसलमान थी ते आ वने उमर बिन खत्ताब वास्ते दुआ करा इस्लाम दी इज्जत बनते आ वने। अल्लाह मेरी उंगल को ताकत ते कमाल ले। अगर मैं इवें दरख्त दे इशारा करा जमीन को चीर ते सलाम करन आ वने पत्थर दे इशारा करा सलाम करन पे वने जानवर दे इशारा करा सलातो सलाम पढ़न पे वने। अगर मैं उंगल दा इशारा आसमान ते चंद दे करा चंद टूटोटे थी वने। अल्लाह ने पूछा हुए मेरे महबूब नबी मैं तुम्हारे कदमैन को क्या कमाल लेवा मैं तुम्हारे पैरे में क्या इज्जत रखा। मेरे महबूब ने अर्ज किया हुए इलाही मेरे कदमे को इज्जत दे। अगर मक्का विच लगन मुकर्रमा बन वने मदीना विच लगन मुनव्वरा बन वने बद्र ओहद विच लगन जिक्र कुरान विच आ वने हलीमा दी ऊंटनी ते लगन कमजोर ते लागर होवे सारे दी सरदार बन वने शेमा दे घर च लगन रोटी ना होवे लेकिन मेरे कदम लगन दी वजह किनो बरकत दा घर बन वने। अल्लाह ने पूछा हुए मेरे महबूब नबी मैं तुम्हारे कदम विच कैसा कमाल रखा। अल्लाह दे महबूब नबी ने फरमाया हुए मेरे कदमे में तो इज्जत रख। अगर मेरे कदम अबू बकर सिद्दीक दे कंधे ते लगन सारे सहाबा दा सरदार बन वने ऐशा सिद्दीका दे हुजरे च लगन ऐशा दा हुजरा जन्नत दा टुकड़ा बन वने। अल्लाह ने ऐसा नबी दिते दुनिया वाले आदम को डिठे ईसा को डिठे तारीफ मनन वाले की है लेकिन आओ एक तेरा ते मेरा नबी है अल्लाह ने उनको ऐसा शानो मकाम दिते ऐसी इज्जत और रफात दी है ऐसी मनकबत दी है कि मनन वाले तो अपनी जगह दे उत्ते ना मनन वाले भी तारीफ करन ते मजबूर थी गन। जगन्नाथ आजाद एक हिंदू शायर है मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सीरत ते सूरत दा जैमले मुतालिया करें दे आखन ते मजबूर थी गए। अरे वही यूनान कहलाता था जो तहजीब की दुनिया वही रूए जमीन पर आज था तखरीब की दुनिया। ये तहकीक और तजस्सुस का जहां था आज वीराना फुलातों की खिदत सुकरात की दानिश थी अफसाना। हर दुनिया की चारों से अंधेरा ही अंधेरा था निशाने नूर गुम था और जुल्मत का बसेरा था कि दुनिया के उफुक पर सैलाब नूर आया हुजूर आए तो इंसानों को जीने का शऊर आया। हकीकत की खबर देने बशीर आया नजीर आया शहनशाही ने जिसके पांव चूमे वो फकीर आया। मुबारक हो जमाने को कि खत्मुल मुरसलीन आया वो सहाबे रहम बनकर रहमतुल लिल आलमीन आया। मौलाना मोहम्मद कासिम ननोतवी रहमतुल्लाह अलैह जेरे दारुल देवबंद बानियन जैमले उन्हें मदरसा दारुल देवबंद की बुनियाद रखी इरादा किया रात को 2 रकात नफिल सलातुल हाजत पढ़ते सुते। रात को नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ख्वाब ज़ियारत थी पूछन लगे ए अल्लाह दे प्यारे रसूल मैं देवबंद दी बस्ती विच मदरसा बनावना चाहना कित्था बनावा। हजरत मौलाना कासिम ननोतवी रहमतुल्लाह अलैह फरमाते मैं को आका दो आलम ने इरशाद फरमाया काठी चावा मैं काठी को लाया आपने अपने हाथ च दिए इवें मेरे को नाल करते इवें निशान लेंदे गए जै वेले मैं सवेरे उठा तो निशान में मौजूद हाँ। ओ मौलाना कासिम ननोतवी इश्क मोहब्बत चाहते आखन लगे
سب سے پہلے مشیت کے انوار سے نقش روح محمد بنایا گیا، پھر اسی نقش سے مانگ کر روشنی بزم کون و مکان کو سجایا گیا۔ وہ محمد بھی، احمد بھی، محمود بھی، حسن مطلق کے شاہد بھی، مشہود بھی، وہ ظاہراً لامحدود امیوں میں اٹھایا گیا۔ اس کی شفقت ہے بے حد و بے انتہا، اس کی رحمت تخیل سے بھی مابرا، جو بھی عالم جہاں میں بنایا گیا اس کی رحمت سے اس کو سجایا گیا۔ او مجھے حشر کا غم کس لیے ہو اے قاسم، میرا آقا ہے وہ، میرا مولا ہے وہ، جس کے دامن میں جنت بسائی گئی، جس کے ہاتھوں میں کوثر لٹایا گیا۔ شیخ الہند مولانا محمود الحسن رحمت اللہ علیہ ایک مرتبہ فرمانے لگے کہ اے جنت، جنت کو خطاب کرتے کہ جنت مطلب تو نخرے بھی کریں، میرے اندر حور ہیں، میرے اندر قصور ہیں، میرے اندر نبی ہیں، میرے اندر فلاں امتحان۔ اے جنت تجھ میں حور و قصور رہتے ہیں، میں نے مانا ضرور رہتے ہیں، پر آ جنت میرے دل کا طواف کر، میرے دل میں حضور رہتے ہیں، میرے دل میں تیری کوئی اوقات نہیں، کوئی حیثیت نہیں، میرے دل میں حضور رہنے۔ حضرت شاہ ولی اللہ رحمت اللہ علیہ رات دا ستے پن خواب وچ ڈٹھے پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیدار تھے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی مجلس لگی ہوئی ہے، جے ملے آپ ونجن پن آپ فرمیدن میں نال تھی گیا، ونتے عرض کی تم صحیح محبوب کو مل دے، کوئی نشانی دیتے ہوئے دے، کوئی نشانی تو عطا فرماؤ، میں تمہاری نشانی آپ کی نے باعث برکت رکھتے ہمیشہ یاد رکھا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے انہیں اپنا سجا ہاتھ مبارک اپنے چہرے تے پھیرے، داڑھی مبارک دے وچوں ایک وال مبارک ہاتھ تے چاہے، فرمایا ولی اللہ اے تینک نے میری نشانی ہے۔ حضرت شاہ ولی اللہ فرمیدن میں وال مبارک کو چاہتے خواب وچ رہدا پیا، سرانے تلو رکھے، سویرے کو بیدار تھیا، اٹھیا فوراً خواب یاد ہے، سرانا چاہتے وال مبارک اویں موجود ہے، لیکن میرے دل وچ خیال ہے ولی اللہ تیری اپنی داڑھی مبارک ہے، کیا پتہ ہے تیری اپنا وال ہوئے، تیرے اپنا تا زلفاں ہیں، کیا پتہ ہے تیرا اپنا وال ہوئے، پڑردا کتھوں ہوا دے وچوں آ گیا ہوئے، ہی کو پرکھتا صحیح اے واقعی محمد مصطفیٰ دا وال ہے، اللہ کو نشانی تا دے میں ہی کو کیویں پرکھاں۔ حضرت شاہ ولی اللہ فرمیدن میرے دل وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا شام والا سفر ہے، میں انہیں احادیث کا مطالعہ شروع کر دیتے، نبی سے دوپہر دا ایک جگہ دے اتے پہنچن، آپ کو پگ گھر ہے، سورج دی تپش نے بےتاب کیتے، اللہ پاک نے گرمی نہیں برداشت کرن دیتی، بادلے کو بھیجتے سایہ چا کیتے، اگر ولی اللہ اے محمد مصطفیٰ دا وال مبارک ہے، اللہ ایک بھی سورج دی تپش تے گرمی نہ لگن دے سے، اگر تو تجربہ کرن چاہنی، تحقیق کرن چاہنی، ہی کو گرمی دی تپش گھنتے ون، اگر انہوں پہ بادل سایہ کرے سمجھیے محمد مصطفیٰ دا والے، اگر بادل سایہ نہ کرے سمجھیے تیرا یا کہیں عام آدمی دا والے، اور دن میں غسل کیتے نمے کپڑے پاتے خوشبو لاتی ہیں، دوپہر دے ٹائم دا انتظار کرن پیا، جو ہی میں اپنی چھانک نو باہر نکتا ونتے باہر دھوپ تے اندر موبائل مبارک کو ہاتھ تے چاہتے تھوڑی دیر کھڑا، دھوپ دی گرمی لگن پہ گئی ہے، جو ہی گرمی لگ دی پئی ہے بادل بڑھن پہ گئے، بادلے نے سایہ کر دیتے اور بادلے نے سائے نے میں کو لسائے، ولی اللہ شک نہ کرے کہیں عام آدمی دا وال نہیں ہے، میرے محمد مصطفیٰ دا وال مبارک ہے۔ اللہ نے ایسا نبی سا کو عطا فرمائے، ایسا محبوب سا کو عطا فرمائے، جنہیں واسطے اللہ دے نبی دعا مانگ دے گئے، اللہ دے نبی حضرت مولانا حسین احمد مدنی شیخ الحدیث شیخ الاسلام دارالعلوم دیوبند، مولانا حسین احمد مدنی کو اللہ نے او عزت مقام دیتے جنہیں 16 سال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے روضہ مبارک دے سامنے بہتے قال اللہ تے قال رسول اللہ دا درس دیتے، قرآن تے حدیث دا درس دیتے، 16 سال دے بعد جب 16 سال دے دوران ایک دفعہ حدیث پڑھنے بیٹھیں، حدیث پاک ہے عن انس رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الانبیاء احیاء فی قبورہم یصلون۔ حضرت انس کی روایت ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے لوگو اللہ دا ہر نبی اپنی قبر مبارک وچ حیات ہے، حتیٰ کہ اپنی قبر وچ نماز بھی پڑھ دے۔ جیویں اے حدیث مبارک ہے ایک سامنے بندہ کھڑا تھا، حضرت اساں وچوں عام آدمی اگر مر ونجے او کیویں دوبارہ قبر دے اندر زندہ تھی سکدے، اے تا عقل بھی نہیں منے دی، اے تا دماغ بھی نہیں منے دی، تساں کیویں آکھ سکدو قبر والا زندہ ہے۔ حضرت مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ دے این عشق و محبت سوال و جواب کو ذرا بہترین سمجھا ہے۔ حضرت مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ فرماتے کو کیا اشکال ہے قبر دی زندگی دے بارے وہ آکھن لگا کہ حضرت اساں وچوں عام بندے کوئی اگر اساں
چھوٹی جی کوٹھی وچ ڈھک نہیں اوندا ساہ مجیج ویندے ایک قبر والا بندہ بھاویں نبی ہوے کیویں زندہ تھی سکدے کیویں اتھا زندگی مل سکدی ہے غور کرا ہے حضرت مدنی فرمایا ہن ٹھنڈے دل نال گال سنی وہ گال سنیے فرمایا اچھا تو اے دسا تو اپنی ماں دے پیٹ وچ کتنا عرصہ رہے ہیں وہاں کسی 9 مہینے فرمایا جسم کتنا عرصہ بندا رہے ویندے ماں دے پیٹ وچ وہ کہ 4 مہینے جسم بندا رہے ویندے 4 مہینے دے بعد بچے وچ روح پے ویندی ہے یعنی روح پے گئی تے بندہ ہی بن گیا پورا انسان بن گیا کو ہوا دی ضرورت کو خوراک دی ضرورت کو پانی دی ضرورت فرمایا 5واں مہینہ 6واں مہینہ 7واں مہینہ 8واں مہینہ 9واں مہینہ یہ 9 مہینے تو اپنی ماں دے پیٹ وچ رہ گئی 5 مہینے جیدا جاگدا تو دسا تیرا ساہ نہیں مجھا ماں دے پیٹ وچ آخر لگا سی اے اللہ دی قدرت ہے اللہ ماں دے پیٹ وچ ساہ نہیں مجھانے دا فرمایا اے بھی اللہ دی قدرت ہے اللہ میرے محمد کو قبر دے اندر بھی اوندا ساہ نہیں مجھانے دا کو زندہ رکھے دے ولو آخر لگا حضرت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر مبارک کتنا ہے اگر تو سادو قبر وچ جیندن بل عمر مبارک کتنا ہے حضرت فرمائے آپ دی دنیا والی عمر مبارک ہے 63 سال وہاں کسی اگر ہون بھی جیندن قبر دے اندر ول تو عمر 1400 سال ہونی چاہیے دی گی آپ نے فرمایا اچھا تو دسا تیری عمر کتنا ہے تیری عمر کتنا ہے وہ آخر لگا کہ میری عمر ہے 40 سال آپ نے فرمایا ماں دے پیٹ وچ جیندے جاگدے حالت جڑے 5 مہینے گزارا آویں او بھی وچ گنی نہیں آکے کہنا سی او تو 5 مہینے کہیں نہیں گڑی او تو دنیا والی عمر ماں دی پیٹ والی عمر نہیں گڑی دی حضرت فرمائے ایویں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جڑی قبر مبارک والی عمر ہے او بھی دنیا دی عمر نال نہیں گڑی دی حضرت مدنی ڈٹھے اے بندہ دلائل نال منن دا کہنی او کو اپنے منڈے چ پکڑے تے فرمایا جل میں تے کو دکھے نا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپنی قبر مبارک وچ حیات ہے یا کوئی نہ میں بخاری شریف پڑھیے میرے نبی فرمائے اگر اللہ دا کوئی ولی کہیں گال دا ارادہ کر گھرے تو اللہ ان دی قسم کو حانس نہیں تھی بڑھنے دا ضرور پورا چا کریں دے حضرت مدنی رحمت اللہ علیہ حکم منڈے تو پکڑ دے گھنگن فرمایا اکھی بند کر استغفار پر اللہ کے نو توبہ تے استغفار کر اپنے گناہ دا جے ویلے میں تے کو آکھاں ہوں ویلے اکھ کھولی حضرت نبی سے روضہ مبارک دے سامنے گن فرمایا بسم اللہ پڑھ درود شریف پڑھ ولا اکھ کھول اور میں بسم اللہ پڑھیم درود شریف پڑھیم ولا جو اکھ کھولیم میں ہی نہیں تھیم جی میں محمد مصطفیٰ بہوں دے تخت دے اتے جلوہ افروز ہوئیں اللہ نے اثر نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ہی مستے فرمایا نا میں مررت بقبر موسیٰ لیلتاً اسری بی عند القصیب الاحمر میں موسیٰ علیہ السلام دی قبر دے ڈال ٹپیاں میں جتھے موسیٰ علیہ السلام اپنی قبر دے اندر کھڑتے نماز ادا پہ کرنے حضرت مدنی کو 16 سال تو بعد انگریز نے نبی سے روضہ مبارک کی گرفتار کیتے اور جیملے گرفتاری آئیے ہاتھ چاہت کریاں پیرے میں بیڑیاں نبی سے روضہ مبارک کو خطاب کرتے فرمائے چمکتا رہے تیرے روزے کا منظر سلامت رہے تیرے روزے کی جالی ہمیں بھی عطا ہو وہ شوق ابو ذر ہمیں بھی عطا ہو وہ جذبہ بلالی اپنے نبی سے محبت کرو نبی سے فرمان نال محبت کرو نبی سے دی ولادت تھی یہ ربیع الاول دے مہینے میں اور نبی سے دی ولادت تھی یہ سمار والے جہاڑے البتہ تاریخ دا اختلاف ہے کچھ علماء آدن مورخین آدن 2 ربیع الاول کو آپ پیدا تھے کچھ آدن 8 کو پیدا تھے کچھ آدن 9 کو پیدا تھے کچھ آدن 12 کو پیدا تھے ہون اگر تسا کو میں کو اللہ پتر دے وے اور تسا ساں اپنے پتر دی ولادت والے جہاڑے ہر سال خیرات کروں کمکمے لوں جھنڈیاں لوں گھر سجاؤں باویں 70 سال دا سارا پتر تھی میں ہر سال ہی میں کرنے دے رہوں تو سا کو تاریخ کہنا بول تاریخ یاد رہے ویسے لیکن نبی سے دی تاریخ بول گئی ہے کہیں ہے کہ 2 کو پیدا تھے کہیں ہے کہ 8 کو پیدا تھے کہیں ہے کہ 9 کو پیدا تھے کہیں ہے کہ 12 کو کیوں جو ہر سال ای مناون دا رواج کہنا ہے ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم ہفتے دے ہفتے اپنا میلاد منانے ہر ہفتے کیویں سارے طور طریقے کے مطابق نہ روزہ رکھتے آپ سوار کو تشریف گینا کئی صحابی نے پانی پیش کیتے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں روزے نہ لاؤں انہیں پوچھے سی ہر سوار دے سوار روزہ کیوں رکھیں گے فرمایا فیہ ولدت این جڑے میں پیدا تھا این جڑے میرا میلاد تھا یہ تو سارے واسطے سبق ہے کہ اساں تو سمی اپنے نبی سے دا میلاد مناؤ عبادت کرتے درود شریف پڑھتے نبی سونے دے اکھیں دی ٹھنڈک نماز ہے
تے نماز نہ پڑھوں تو قیامت والے جہاڑے سکو نبی متھے نہ لیسے پہلے پہلے حساب کتاب نماز دا ہے۔ نبی سی فرمائے نماز دے حساب اگر فرض میں کمی پیشی تا اللہ سنتے نفل کی کمی پیشی دور کرے سے تے سارے نوجوان نے تو سنتے ہی چھوڑی تے نفلی بھی چھوڑی تے فرضیں دی کمی پیشی کی میں دور تھی سے روزانہ کم از کم اجے وعدہ کروں 12 ربیع الاول دے تو فیل کہ ایسا روزانہ سویرے کو بھی شام دا بھی 100 دفعہ ایک ایک تسبیح درود شریف دی پڑھسوں۔ نبی سی فرمائے قیامت والے جڑے ان اول الناس بی یوم القیامہ اکثرهم علی صلاۃ، قیامت والے جہاڑے سب تو زیادہ قریب میں محمد دے او بندہ اسے جڑا میرے تے سب تو زیادہ درود پڑھدا ہو سے درود پڑھن دی عادت پڑھو۔ آپ نال محبت جنت وچ قرب اللہ سی نے 3 مخلوقاں بنائیں۔ ایک مخلوق نار کنوں پیدا فرمائیے جن پھا کنوں، بی مخلوق نور کنوں پیدا تھئیے جن کو اساں فرشتے کہنوں، بی مخلوق تھئیے بشر جڑے مٹی کنوں اساں پیدا تھے۔ اللہ نے انہیں 3 مخلوقیں وچ افضل مخلوق بنائیے انسان کو۔ اللہ نے نبیوں کو بھی انسانے وچ بھیجے لیکن عام انسان نہیں، وہ بشر الرسول ہے اور وہ عام انسان نہیں۔ عام انسان سم بجے وضو ٹوٹ ونجے، نبی سمے وضو نہیں ٹوٹتا۔ عام انسان سم بجے اکھی بھی سم دے دل بھی سم دے، نبی سم دے اکھی سم دے دل خدا دی یاد وچ بیدار رہ ویندے۔ تو ساکو پگھر آوے پسینہ نکل دے، پسینے وچ بدبو تے ہوا رہندی ہے، نبی کو پسینہ آوے خوشبو دے فوارے نکل دے۔ تو اور میں اکھی کھولوں اگو دیکھ سکدوں، نبی اکھی کھولے جی میں اگو دے دے ہوں نبی پچھو بھی دے دے۔ عام انسان نہیں جڑا نبی کو عام بشر یا عام انسان ہے گا سمجھے وہ مسلمان نہیں۔ نبی اساں صرف عام بشر ہوں، نبی بشر الرسولہ ہے اور انہیں بشریں دے بچو اللہ پاک نے انہیں پیدا فرمائے۔ یہ مثال میں ہی دینا جی میں حجر اسود جن کو سمجھتے چم دوں وہ پتھریں بچو پتھر تو ضرور ہے، پتھریں جی ہاں پتھر نہیں۔ آب زمزم پانی بچو پانی تو ضرور ہے لیکن پانی جی ہاں پانی نہیں۔ میرا محمد بشریں بچو بشر تو ضرور ہے لیکن بشریں جی ہاں بشر نہیں۔ نبی سے دی محبت تا تقاضا یہ ہے اسا اپنے دھیری کو حق دیوں، دھیری دا حق نہ کھاؤں۔ اگر تو دھیری دا حق کھاویں کہیں دا بننا والا میں کہیں دا پانی چوری کریں، کہیں دا پیٹر چوری کریں، کہیں دا بھونگا کھاویں، کہیں دا زیادتی کریں، کہیں دی عزت دے اوتے ڈاکہ ماریں، کہیں دی عزت دے اوتے حملہ کریں، نماز نہ پڑھیں، روزہ نہ رکھیں، حج نہ کریں، زکوٰۃ نہ دیویں اور کہیں نہ چوریاں کرواویں، کہیں کو ٹھکواویں، کہیں کو ولواویں، رشوت لے تے لوگیں دے تحصیلدار تے پٹواری تے پولیس کے نو کم کرواویں اور بھونگے گھن تے لوگیں دے پیٹر ولواویں تے موٹر سائیکل ولواویں ول سمجھے کہ میں 2 محفلاں میلاد دیا کرتے بخشا ویساں قطن کوئی نہیں۔ باہمیں روزانہ محفل میلاد کر کہیں دا حق اگر 4 نے دیونی دھیتا بھین دا کہیں انسان دا قطعاً بخشش نہ تھی سی۔ 70,000 کیا 70 ارب دفعہ جو تیرے واسطے تیری اولاد ختم قرآن کرتے ایصال ثواب کرے جب تک کہیں دا حق دیونی معافی نہ مل سی۔ مت آکھیں کہ دھی بھین دا حق میں کھاتے ویسا انہیں تو معاف کر دیتے، پوتری تیرے کہیں کو معاف کیتے کہ نہیں اپنی بھین کو اپنا حصہ تے تیری دھی معاف کر دے سے وہی تو بے دلی کنو آ دیئے اج میں بھرا کے نو حق گھن گدا تا اے تا میرے قریب ہی کریں کا نہ اسے میری درسالی نہ ٹپ سے وہ بے دلی نہ لا دیئے اگر آ دیئے تا معاف بھین دا حق کے واپس کرو، بھرا دا حق کے واپس کرو، رشتہ دار دا حق کے واپس کرو، کہیں دی توہین نہ کرو، کہیں دی تذلیل نہ کرو، کہیں دی نال ناحق زیادتی نہ کرو، مخلوق دی عزت کرو، بڑے دا احترام کرو، اپنے نال غریب مسلمانے دی امداد کرتی کرو۔ اساں تے لوگیں دے پاسے وینوں کھانے تے سرداریں تے پولیس والے تے باقی دے اوتے خرچ کرنو اپنے نال والے ہمسائے بیچارے کو دے دے نہیں سے اون دے گھر گھیو ہے یا کوئی نہ آٹا ہے یا کوئی نہ۔ یتیم بال کیوں بے راہ روی دا شکار تھی نے کیوں غلط کمے والے پاسے ویندن انہیں دے سر تے کہیں دا آسرا نہیں ہوندا، ہمسائے خیال نہیں کریں دے۔ اساں ہمسائے کڈن وارث بنوں کڈا آتے اپنے بھرا دے دکھے شریک نوں جے ویلے او مردے مرن تو پہلے کنا جے ویلے او مردے مرن تو بعد سارے اساں وارث بنوں کول خانی کرنی ہے نہ پہلے کتھاں میں جے ویلے بندہ بیمار آ بیچارہ برادری کٹھا کرو سی 5-5 ہزار اسائیں اللہ دے نام دی خیرات کیتی برادری کیتی ہے برادری پہلے کتھاں جے ویلے بندہ بیمار آ زندگی دے اندر خدمت کرو، پیو ماں دی عزت کرو، پیو ماں دا احترام کرو۔ لیلۃ القدر والے جاڑے بھی پیو ماں دے نافرمان دی بخشش کہنی متا تو آکھے جو میں 10 محفلاں میلاد کرائیں تے 20 دیگاں کروائیں تے 100 دیگاں کروائیں تے ابے اماں کو بھاویں ناراض کیتی رہے ونجا کچھ نہیں ملنا تے کو کوئی ثواب نہیں ملنا۔ ابے اماں دی خدمت کر مت آکھے کہ میں پیر سے کو بوہا لترا میں دینا بکرا میں دینا تے فلاں شے دینا میں کو کہیں پوچھنے او تیرے واسطے سب تو بڑا پیر تیرے گھر تیرا ابا تے تیری اماں ہے ان دی خدمت کر جتنا او کو راضی کر سکدی ہے وہ کر۔ پیر تیرے دی دعا نہیں قبول تھی ونی جتنا تیرے حق وچ تیرے ابے اماں دی دعا قبول تھی ونی۔ اللہ تبارک و تعالی سکو عمل کرن دی توفیق نصیب فرماوے، سارے بھائی ظفر اللہ صاحب دی اہلیہ محترمہ دی کامل بخشش فرماوے۔ اللہ تبارک و تعالی سا جتنا حاضرین ہوں پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے تو فیل ساری زندگی کو اللہ نیکی والے پاسے لاوے، اللہ سے ایسا سارے دے گناہ معاف فرماوے، اللہ سے سارے وچ جنے جنے والدین دنیا تو رخصت تھی اللہ سب دے قبریں کو بہشت دا باغ بناوے، جنے والدین جیندے ہیں زندہ ہیں اللہ خیریت نال عافیت نال انہاں دے عمرے دے اندر برکت نصیب فرماوے۔
اپنے پیو ماں واسطے رب ارحمہما کما ربیانی صغیرہ آختے ہمیشہ دعا کیتی کرو، ہمیشہ ہر سنت تے عمل کرنے کی کوشش کیتی کرو۔ الحمد